من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون صدق الله العظيم. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله کس نے چمکتا دن ہے بچا رات سہانی کس نے دی کوئی بتا دے دریاں کو ایسی روانی کس نے دی ننے منے پودوں کو گلشن میں جوانی کس نے دی جو یکتا ہے قدرت میں وہ اے میرا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ اللہ کا قرآن پڑھ کر دل کو کر لو نورانی دل میں خدا کا نام بسا کر بات کو کر لو نورانی نیک بنو اے دوستو کام کرو سب رحمانی سورج کے شعلے بھی کہتے حشر کی شدت ہے بالا لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ محمد رسول اللہ میں ہتھ بن کے کراں ارزاں میں ہتھ بن کے کراں ارزاں کرم دی خیر پاسایاں کرم دی خیر پاسایاں تانوں ویکھنا جانا تیرا شہدا سایاں میں ہتھ بن کے کراں ارزاں کرم دی خیر پاسایاں کرم دی خیر پاسایاں میں ہتھ بن کے کراں ارزاں میں ہتھ بن کے کرم دے خیر پاسایا کرم دے خیر پاسایا تہانوں ویکھنا جانا آ تیرا شہدا سایا میں ہتھ بن کے خیر پاسایا تیری مرضی دے وچ میرے حبیبا رب دی مرضی اے تیری مرضی دے وچ میرے حبیبا رب دی مرضی اے خدا وی ہو گیا رودا خدا وی ہو گیا جو تیرا ہو گیا سایا خدا بھی ہو گیا خدا جو تیرا ہو گیا سایا تہانوں ویکھنا جانا آ تیرا شہدا سایا میں ہتھ بن کے کراں ارزاں کرم دی خیر پاسایا کرم دی خیر پاسایا بڑی اوکھی پئی لنگ دیے تیرے تو دور جدڑی بڑی اوکھی پئی لنگ دیے تیرے تو
نورِ جدڑی مدینے وچ بلاویں نو مدینے وچ بلاویں نو مدینے والے آسایا مدینے وچ بلاویں نو مدینے والے آسایا مدینے اور دی حسرت نہ کیوں ہوئے دلاں دے وچ مدینے اور دی حسرت نہ کیوں ہوئے دلاں دے وچ تیرے قدماں دے وچ آدا تیرے قدماں دے وچ آدا اے زندگی جنوں وی دکھ ستا دے نے جی دی
कलमी पढ़ दिए मेरे आका जगई वजिया
سونا سارے زمانے پر چاہیے Come on.